حضور جدوں غزوہ تبوک دی طرف تشریف لے جا رہے سن تے وادی حجر تو گزرے تو میرے آقا نے فرمایا لا تدخلوا مساکن الذین ظلموا، فرمایا ظالماں دی بستی وچ داخل نہیں ہونا۔ ہاں جی، جتے کڑیاں نچن مڑ کے تے پھر محفل ہو جائے، یہ تو حضور دی وجہ ہے۔ ہاں جی، ورنہ تو تے اللہ دا عذاب نازل ہونا۔ ہاں، حضور نے فرمایا کوئی بندہ اس بستی وچ داخل نہ ہوئے، فرمایا ورنہ جڑا عذاب انہاں تے آیا تہاڈے تے بھی آ جانا۔ یہ میرے آقا خود پھر آپ نے اپنا سر اقدس ڈھانپ لیا، پھر حضور اپنی سواری نو تیز کر دیتا، حتی اجاز الوادیہ، یہاں تک کہ حضور اس وادی سے گزر گئے۔ صدیاں بعد بھی جنہ اللہ دے نبی دی گستاخی کی تھی تے اللہ دی نافرمانی کی تھی، حضور نے ویکھیا تے صدیاں بعد بھی اتھے عذاب نازل ہو رہے سے۔ آج مورتیاں تے جا کے دودھ پاؤ، ہولیاں تے جا کے بکواس کرو، پھر دسو پاکستان کیوں بنے سی؟ پھر قائد اعظم دی قبر تے جا کے پوچھنا سی لکھاں بندے کیوں مروائے؟ کہ مڑ کے ہندوازم نال ہی پیار کرنے سن، وہ تے کہندے سن قوم وطن سے بنتی ہیں۔ ہاں جی، پھر لکھاں بندے دے کیوں تسی مروائے؟ 70,000 کڑیاں چک کے ہندو سکھ لے گئے۔ غلام محمد بھٹی کتاب لکھی اور تازہ تازہ مریا، وہ پاکستان بنن والے اس بڑی عمر سی، 104 سال دی عمر وچ مریا۔ انہیں کتاب لکھی در یار سے لے کر در یار تک، وہ دے وچ انہیں لکھیا 68,000 عورتاں چک کے لے گئے بچیاں۔ انہیں لکھیا جڑیاں لکھاں کڑیاں مسلمان اپنی دھیاں دے گردناں کٹیاں وہ علیحدہ سن۔ خون دیاں ندیاں ہوتے پاکستان بنیا، اور اس واسطے بنیا کہ سٹیڈیم میں میچ ہونا ہے تو مسیتاں بند کر دو۔ توجہ بھائی، لعنت نہیں، لعنت انہاں تے پہلی ہے جڑے حضور دی عزت دے پہرے دار نہیں دے سکتے، انہاں تے لعنت۔ تسی میری گل سن، لعنت، توجہ بھائی گل سن میری، ایڈے تسی نیک ہوندے تے انہاں حکمران بننا سی چلے۔ ہاں ہاں ہاں